وی اج آ لوے میرا بھرا، ایہدا اج میں سر ہی پاڑاں گا جے ایہنے حصہ منگیا تے۔ گل کرن والی کر بھئی۔ کھپ میں گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، ایہہ توں آپدا کم شروع کرتا تے میں مکان کتھے بنانا اے؟ توں مکان آپدا بنا لویں، تینوں میں روکیا مکان توں؟ ہاں تے حصہ میرا وی اے نا ادھا ایہدے چ۔ تیرا ادھا حصہ، پیسے کنے پہلے دتے سن؟ پیسے تاں پہلے توں دتے سی۔ ہاں، تے پہلے تھلے والا حصہ تے میرا ہی اے۔ او میں کتھے بنانا اے؟ تے بنانا ای، گٹھ اک چھڈ کے نا۔ اچھا۔ تے اتے آپدا مکان بنا لے توں۔ اتے کیویں گٹھ چھڈ کے بنے گا بھئی؟ آہو، میں تے نہیں ہوئے ایتھے تھلوں تیرا حصہ کوئی نہیں ہیگا، بنانا ای تے اتوں بنا، توں بعد چوں پیسے دتے نیں۔ اتے تے نہیں، ایتھوں ادھا توں بنا، ادھا میں بنانا۔ کو بجا کس بھیا توں؟ پیسے نہیں دتے میں۔ توں ادھے پیسے بعد چوں دتے نیں۔ اپنے دوواں دا اے نا۔ پلاٹ دوواں دا، اتلا حصہ میرا تے نہیں نا ہیگا؟ نہیں۔ تیرا ہی اے نا؟ ہاں۔ پہلے پیسے کنے دتے نیں؟ پہلے پیسے توں دتے نیں۔ تے بس فیر اتے اک گٹھ چھڈ کے تے بنا لے۔ اک گٹھ چھڈ کے، اک گٹھ چھڈ کے کیویں بناواں گا میں؟ جیویں مرضی بنا۔ چل، میرے کول اک مستری ہیگا، میں اوہنوں بلانا نا۔ بلا لے اوہنوں۔ ہاں، ویہنا بھئی اوہ بنادا اے کیویں۔ بنا، بنا۔ ٹھیک ہو گیا۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، مستری ندیم صاحب۔ جی، جی، جی۔ یار نا، ایہہ نا ایتھے ٹاؤن دے وچ آیا نا یار، پلاٹ اک ہیگا تے آپاں جگہ بنانی اے۔ ایہہ کیہڑا ٹاؤن اے؟ کی ناں اے بھائی جان ایہدا؟ جہان ٹاؤن۔ شاہ جہان ہیگا؟ شاہ جہان ٹاؤن۔ چلو بھائی، میں آ گیا ہنے۔ آ جاؤ، شاہ جہان ٹاؤن چ آؤ۔ میں مکان تیرے مکان دے اتے بنانا اے۔ جے میں تیری اٹ، اچھا، میری اٹ دے دیوار دے اتے آئی تے میں تیرا سر پاڑ دینی اے، میں تینوں دسدا پیا۔ اٹ دے اتے تے اٹاں نہیں آنیاں۔ السلام علیکم۔ او آصف بھائی، غفورا بھائی، کی گل اے؟ بھائی یار، کہندا پیا میرا حصہ دے۔ او وڈا بھرا اے تیرا یار، تے او وڈا بھرا کر، نمری دے ہیگے نیں۔ خبردار، ناں نہیں لانا۔ او رولا کی اے؟ ایہہ پلاٹ کیہدا اے؟ پلاٹ اسی لیا دوواں نے۔ ٹھیک اے۔ ایہہ آہندا جی پلاٹ میں جگہ بنا لینا، گٹھ چھڈ کے اتے آپدے بنانا ای، میری اٹ نال اٹ نہ لگے، تیرا سیمنٹ میری اٹ تے نہ ڈگے۔ بھائی جان، یا تے تسی کر لو نا، ایہنوں ادھو ادھ کر لوو۔ اچھا۔ تے یا فیر اتے نوں اٹ تے نال ٹچ ہوئے گی تے ایہدا مکان کھڑا ہوئے گا۔ بھائی، میں تہانوں کہہ تا اک گٹھ چھڈ کے، ٹھیک اے، دیوار دے اتے اپنی ایہہ دیوار اٹ کر لا، چنائی لا لوے۔ ایہہ جگہ اکٹھی۔ ٹھیک اے۔ ٹھیک اے، ایہہ میرا بھرا چھوٹا۔ ہن ادھی مینوں دیوے نا، میں بنانی۔ ایہہ آہندا گٹھ چھڈ کے بناؤ، کیویں بنانی اے؟ بھائی، اک گٹھ چھڈ کے آپدی کر لوے۔ پہلی گل ایہہ آ کہ جگہ لئی اسی، ایہنوں پچھ پیسے پہلے کنے دتے نیں؟ پیسے پہلے ایہنے دتے نیں۔ ٹھیک اے۔ پہلے پیسے میں دتے نیں۔ ہاں۔ ہن میری گل سن لو، میری ایہہ 12 فٹ جگہ، ٹھیک اے، میری ہوئی پئی اے 3 فٹ، ٹھیک اے، ایہہ 9 فٹ جگہ چھڈ کے آپدی بنا لوے۔ اچھا جی، ایہدے اتے 9 فٹ جگہ چھڈ کے اتے آپاں بنا لو۔ بنا لو۔ بن جان گے، کوئی مسئلہ نہیں۔ اگر میری گل سن لو، بن جان گے نا، میری اک گل سن لو۔ تہاڈے چنائی دے دوران جدوں تسی کم شروع کرنا اے، کوئی سیمنٹ دی ڈلی، کوئی روڑا۔ یار، اوہ تاں ڈگنا ای اے۔ چپ کر، میں روڑا۔ یار، گل سن۔ میرے گھر سیمنٹ دی ڈلی، نہ کوئی روڑا تے نہ کوئی ریت۔ جے کوئی میرے گھر دے وچ ڈگا تے میں سر پھوڑ دینا تہاڈا۔ ایہہ ذہن چ رکھ لیا جے۔ مستری صاحب، مکان بنانا تے مکان تے۔ او یار، گل سن میری یار، مکان، توں پاگل ایں؟ ہاں دس، توں کی کہندا، کیویں کہندا؟ نہیں، ایہنوں حصہ دینا ای، ایہنوں ویسے ای ٹرکانا ای؟ او میں حصہ دینا پیا، میں کدوں آکھیا میں نہیں دیندا حصہ؟ اوئے حصہ توں اوہنوں کاہدا دین ڈیا؟ اتوں توں آہنا بھئی اٹ نہ لگے، سرما نہ ڈگے، اسی کی بھائی اسی اوہنوں جہاز نال بنھ کے مینوں نہیں پتا ہیگا۔ تھلے کی اتے جہاز نوں کہیے بھئی پھڑ کے رکھ یار دو۔ او بھائی، مینوں نہیں پتا، تسی جیویں مرضی بناؤ، اک گٹھ چھڈ کے تسی اپنی چنائی کر لو۔ جے میرے گھر کوئی چیز ڈگی یا ویہڑے چ ڈگی کوئی شے، تے میں تہاڈا سر پاڑ دینا، میں تہانوں دسدا پیا جی۔ صاحب، مکان بنانا اے آپاں اوہدے مکان دے اتے۔ فٹ چھڈ کے مکان بنا توں۔ او یار، کی کرن ڈیا؟ مکان بنانے نیں۔ او ویرے، اتے کی فیر اوہ کاواں نوں کہیے بھئی پھٹے پھڑ کے رکھو؟ جنوں مرضی بنا دے، مکان توں فٹ چھڈ کے مکان بنانا ای۔ ہاں، اک گل ذہن چ رکھ لے، ایہہ میں تہانوں کہنا پیا، میرے گھر کوئی وی شے ڈگی، میرے ویہڑے چ کوئی شے ڈگی۔ او بھائی، نہیں، نہیں، اسی نہیں ایہہ مکان بناندے، لے لا توں ایہدے کول اپنی جگہ۔ مکان بنانا توں۔ مستری آں میں، کوئی جادوگر نہیں ہیگا۔ مکان دے اتے مکان۔ اودوں رناں پچھے لگ کے تے رن مرید ہو جاندے، لڑائیاں کردے نیں۔ رن دا ناں نہیں لینا۔ تے کی کر لے گا، کی کر لے گا؟ او ویر، رناں دا کموں دے کم ودھیا اے۔ ہاں، جدوں بڑھیاں دے پچھے لگنا اے، بڑھیاں دے پچھے لگ کے بھراواں، توں بھراواں مکان بنا کے دے یار۔ او یار، مکان کیویں بنے گا یار؟ تیرے اٹ ماراں گا، مکان نہ بنیا تاں۔ بڑھیاں مکان پچھے، بنا۔ بڑھیاں پچھے لگ کے لڑائیاں لے بندیاں دے رولے چ میں آ ٹھکیا۔ او بھائی میرے، میری گل سنو تسی دوویں۔ ہاں جی۔ میں ٹھیکہ لیا ہویا کتے ہور۔ اچھا۔ تسی اپنا پہلے آہ بنا کے جانا اے۔ ایہہ بنا کے او یار، گل سنو۔ مستری صاحب، جگہ بنانی اے تے سویرے کم شروع یار، الحمدللہ کوئی مسئلہ نہیں، آپاں بڑے بڑے لینٹر، ایہہ کوٹھیاں ووٹھیاں، ہر چیز زبردست بنا لئی دی اے۔ میری گل سن لا، ایہہ 3 فٹ نیاں نیں تے 9 فٹ اتے چھڈ کے جگہ بنانی اے توں۔ صبح ای کم شروع کر، ٹھیک اے؟ پلاٹ میں تہانوں ویچیا؟ مینوں نہیں پتا۔ ایہہ مشورہ میں تہانوں دتا؟ او تسی پاگل ہو گئے جے یار۔ گل سن، ایتھے آ۔ ایتھے آ، ایتھے، ایتھے۔ پچھاں نہیں جانا، ایتھے کھلو۔ کم شروع کرنا صبح توں، مینوں نہیں پتا۔ 3 فٹ آہ جگہ اے، 9 فٹ اتے چھڈ کے اوہدا کم شروع کرنا توں صبح بعد۔ بھا لیاقت۔ ہاں۔ تیری اتے کوٹھی بن گئی، جا کے ویکھ، بنی پئی۔ اب بن کتھوں گئی؟ بن کتھوں گئی اے؟ کم شروع کر صبح، کم شروع کر یار۔ او کم شروع تے میں تہاڈا تاں کراں نا، جے تہاڈی کوئی نبڑے آپس چ۔ تے نبڑی۔ سارا کم شروع کر۔ نبڑی تے پئی، ہور میں کیویں نبیڑاں بئی؟ کہنا تے پیا 9 فٹ جگہ چھڈ کے اپنی بنا لوو۔ اوئے ایویں کوٹھیاں کوٹھیاں نہیں بندیاں۔ تسی آہ تن مرلے دا پلاٹ لے کے تے مستری، مستری۔ بھاجی، میں روڑا مار کے سر پاڑ دینا، میں تینوں دسدا پیا۔ نہیں، روڑا توں کیوں مارنا بھئی میرے؟ کم کیوں نہیں توں شروع کردا پیا؟ کم شروع کر۔ صبح کم شروع کرنا ای۔ تے کم ویر ایویں ای چلنا بھئی اتے کوئی اٹ اٹ رکھن دیو گے تے میں کراں گا نا۔ تے کہنا تے پیا 9 فٹ جگہ چھڈ کے اتے توں آپدی اٹ کر رکھ لے۔ نہیں، توں مستری کاہدا ایں؟ او یار۔ مستری، مینوں ایہہ دس دے پہلے۔ توں کاہدا مستری بنیا؟ میرا تے کم ایہہ اے نا۔ کم کر صبح۔